الصلاة والسلام على النبي الخليل الأجدر نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن من هو سند الوراء دليل الخلق على الإطلاق قاهر بالبراهين على من قابل من الكفار والمشركين أسوة رأفة شفقة رحمة للعالمين عبد الله ونبيه ورسوله محمد نسلم ونصلي عليه ما دام الخلق أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما كانوا أولياء إن أولياؤه إلا المتقون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت
باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزان محترم، بزرگان ملت، محض مخلص مسلم دوستو، السلام علیکم. ہر چھوٹا بڑا انسان ہوش حواس سنبھالنے دے بعد دو چیزاں دی تمنا تے آرزو تے امنگ ضرور رکھیندا ہے. ایک چیز عزت ہے، دوسری چیز حفاظت ہے. ہر چھوٹے بڑے انسان کو اپنی زندگی عزت نال گزارن دا بھی شوق ہوندا ہے تے حفاظت نال زندگی گزارنے دا بھی شوق ہوندا ہے. جویں ایکوں اتھوں اٹھی کے ونجن دا شوق ہے، مسلمان کو عزت دی زندگی گزارن دا بھی شوق تے حفاظت دی زندگی گزارن دا بھی. میرا خیال ہے تواڈے وچوں کوئی انسان بھی ایسا نہیں جڑا انہاں دو چیزاں دا انکار کرے. جے کوئی ہے تو وہ انسان مڈھو ہے ہی نہیں. ہر بندے دی کانسیشن ان دا ضمیر، ان دی پذیر، ان دے دل دی لکیر وہ اے ہے کہ نہ میری زندگی وچ بے عزتی ہووے نہ میں بے حفاظتہ رہا. عزت بھی ہر کو مطلوب ہے تے حفاظت بھی. یہ نال اتفاق ہے تہاڈا جی؟ شاباش، ہاتھ کھڑا کرو جنہاں دا کوئی نہیں اتفاق. ہاں، سارے دا اتفاق ہے. جو انسان ہے وہ ضرور اتفاق کرے گا. ہر لمحہ تے لحظہ اوندا گزرے عزت نال تے حفاظت نال. اے دو چیزاں دی تمنا اللہ پاک نے ہر بندے دی فطرت وچ ٹھوک دتی ہے. انہاں دو دے بغیر نہ وہ زندگی گزار سکدا ہے نہ گزارنا چاہتا ہے، نہ اوندا اے کوئی مطالبہ ہوندا ہے. کرتوت کرے پاپڑ ویلے بدکاریاں کرے تاہی کوئی پوچھے تو وہ آکسی میں اسے واسطے کریندا جو عزت بھی بنی رہے تے حفاظت بھی بنی رہے.
یہ دو چیزاں اتنیاں میٹھیاں ہیں جو بے عزت آدمی کو پوچھو تو وہی آکسی میں کو عزت چاہیے. جہاں بندہ لتڑیندا کٹیندا مچھیندا تچھیندا چھلیندا پیا ہے اسے دے ضمیر چوئی آواز نکل سی جو میں کو حفاظت چاہیے. ول چاہے وہ کوئی اپنے آپ کو دیو بندی اکھاوے اہل حدیث اکھاوے غیر مقلد اکھاوے کوئی بریلور اکھاوے چھوٹا اکھاوے بڑا اکھاوے ان دے وچ تقسیم ہی کائی نہیں. جہاں اپنے آپ کو انسان آدھا ہے وہ ضرور اے دو چیزاں دا مطالبہ ان دے دل وچ موجود ہوندا ہے. انہاں دہائی چیزاں دا اے مطالبہ بندے دے پیدا کرن تو ہی پہلے اللہ نے منظور کر چھوڑیا. تے انہاں دہاں چیزاں کو بڑے سکون نال حاصل کرنا ان دا نسخہ بھی اللہ پاک تجویز کر چھوڑے. جس نسخے دا نام ہے تقوی. کئی شے تقوی نا تقوی. تقوی اگر نصیب تھی گیا ہے آٹومیٹک اللہ دے دربار چ عزت ہی بندی ویسی ان دی جان مال دی حفاظت تھی ویسی. جے تقوی چ خیانت آ گئی ہے تو ول اون دے کیتے تقوی ہے. عزت تے تقوی لگ سی تے حفاظت تے ضرور سی. جب تک دل دماغ دے اندر پرہیزگاری تے تقوی والا اے جوہر محفوظ رکھسی بندہ قرآن پاک وچ اللہ نے ضمانت دتی ہے کہ عزت دی چادراں وی میں آپ اون دے وجود تے چڑھے سا تے حفاظت دے کوٹ بھی ان دے گھر دی چار دیواری دے باہروں آپ تیار کرے. ہن تساں آپ فیصلہ کرنا ہے جی دوہا چیزاں دی ضرورت ہے تو ول انہاں دا نسخہ بیان کروں. جے کہیں ہور شے دی لوڑ ہے تو میں وہ بیان چ کرے سا. اللہ دی توفیق نال جو کرنا نالے سرکاری کپے تھکن دی بلا ہے نہیں. تساں جڑے فیصلہ کرو جے انہاں دوہاں چیزاں دی ضرورت ہے اللہ میری عزت بھی محفوظ رہے میری جان بھی محفوظ رہے. اس تو اتے ہور کو مطالبہ ہے جن دی عزت بھی ہوئے تے جان مال اولاد جائیداد محفوظ بھی رہ ونجے. ای تو علاوہ اگر گھندا ہے تو والو وہ کھلے گھنسی اور تو کیسے نہیں بچتی. ایندا نسخہ اللہ پاک نے قرآن مقدس وچ ذکر کیتا ہے. تقریباً 300 مقام تو زیادہ جاہیں تے اللہ نے قرآن وچ ایندا بیان کر دتا. موٹے لفظاں جے نام ہے تقوی. آکھو شاباش بولو تقوی. تقوی میاں اختیار چکر میں دوہے ضمانتا دینا یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب. تیری عزت کو 14 طبق دے حادثے وچوں ایویں کٹ گھنساں جویں آٹے چوں وال کٹ گھنے.
نہ آٹے کو پتہ لگتا ہے نہ وال کو پتہ لگتا ہے. تیری عزت کو ایویں کیچ کر کے چمکا کے ٹھمکا کے چھمکا کے ڈھکا دے سا. گل سمجھنا پیا بڈھڑا وہ مچھا والا توجہ کر. اج تیری تے میری یاری لگنی ہے انشاءاللہ. چھوڑ دوجے مولویوں کو تے صوفیوں کو تو تے میں اپنا خیال کرا. توجہ کر. 1000 سال جی زندگی گزر چکی ہے 100 سال گزر چکی ہے نہ عزت نصیب ہوئی ہے نہ حفاظت. اللہ قرآن ضمانت دیندا ہے کہ میں اپنے اللہ ہون دی ذات دی قسم کھا کے آدھا تقوی والا نسخہ تے ہتھیار تو چا استعمال کر. تو گھر چ نیندر کیتی رکھ جے تیرے گھر دی حویلی دا پہرا میں آپ نہ دیوا تو محمد دا خدا نہ آکے. تیری عزت لوگ خاک چ ملاون کیتے تیار ہیں. میں دہاں جہاں دی کائنات کو بھن کے کرکچ کر کے کچھ تچھ مچھ کر دیواں اے تو ہو سکتا ہے مگر تیری عزت کو زوال نہ لگن دے سک. شرط جو ایو ہتھیار استعمال کر تقوی والا تے او ہتھیار تے کو دساں جیب وچ پاون دا نہیں نہ پیٹیاں چ پرو کے کمر نال بدھن دا ہے نہ سر تے گٹھ بن کے چاون دا ہے. صرف دل والی جڑی بوٹی ہے اون دے وچ تھوڑی جی کرنٹ دے چا اوہ نسخے نال تیرا جذبہ آ ونجے چھڑا دل دا منہ ادا ہی میڈو کر چا. اس پاسے توجہ کرنا تیرا کم. تیری جان تے تیری ایمان تے تیرے مکان تے تیرے زمان تیرے بیان تے تیری لسان تیری عظمت تے تیری شوکت تے تیری محنت تے تیری مشقت تیری لیاقت تے تیری طرفت تے تیری عینت تے تیری بسعت تیری محفل تے تیری مجلس تے تیری منزل تیری ایک ایک ادا دی عزت دا نقشہ چھکنا ہی میرا کام ہے تے تیری جان تے مال دی حفاظت کرن دا ٹھیکہ ہی میرا کام ہے. ول تو اے گلے نہ کرے سیں جو ہاں پیر چیندا اگاں تے ویندا ہاتھ مریندا اگاں تے جے استعمال چا کیتو اے طریقہ نہ تے کو تویزاں در بھجن دی لوڑ ہے نہ تے کو کھڑکیاں دے پچھو سنگھن دی لوڑ ہے نہ تے کو درباراں تے گلی ڈنڈا کھیڈن دی لوڑ ہے نہ کہیں گانی والے حرامی دے پچھو ونجن تے بھجن دی لوڑ ہے نہ کہیں چھوٹے تے وڈے للو تے جلو دے پچھو بھجن دی لوڑ ہے. کیوں کہ تقوی والا ہتھیار ہو جائے ہے سارے 14 طبق دی کائنات کو بے نیاز تھی ویسے اتو ایک میں ہو سا تلے ایک تو ہو سے دوجا وچ آئی کوئی نہ سکسی. جبریل دے آون دی ضرورت نہ پوسیا میں تو اپنا نڈر کیتی رکھے وہ یار میں کو ساڈ نہ مارے بے شک تقوی اختیار تو چکر تیری جان دی عزت ہی میں کرے سا حفاظت ہی میں کرے. سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ. یہ سودا پجدا ہے ہن ہاتھ کھڑا کرو شابت جنہاں کو سودا نہیں پجدا ہر کہیں کو پجدا ہے. اج او میرا یار بھی آیا بیٹھا جی آخیا بھائی زکریا علیہ السلام دی گل نہ سنا ہے تو اڈے وانجی نہیں مٹھو تقریر نہ کر فنجا پتا صرف داڑھی بھی روپیا معلوم ہوتا سارے جہان دی داڑیاں چوٹھے کئی ہوگی تھی ودا داڑھی رکھا بڑا عشق اللہ دے پاک رسول دی سنت دا چلا اسے ایک نو مبارک رہے. توجہ کر نسخہ صرف تقوی ہے کیسا ہے بلے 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 سونا نہ ہے کہ نہیں میٹھا ہے کہ نہیں ہے. اللہ صحیح فرماندا ہے ہوا اہل التقوی. وہ گل سن
میں ہاں یار تقوی والوں دا دوجیاں دا میں کچھ لگدا ہی نہیں. ساری کائنات تے کو مٹاون واسطے تل گئی ہے تے شام تھیندی ہے تے کو لوگ آ کے پرچائندے یار ول قسمت کو آ ساڈے واسطہ کچھ نہیں. اج رات تیری جان بچ دی. اللہ فرمائندا ہے فَأَنْجَيْنَا الَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ. مٹاون والے مٹ ونجنے مگر تقوی والے دی جان تا جان رہ گئی. انہاں دے گھر دی حویلی دے باروں جھریٹ میں نہیں آون دیونی. انجینا تقوی والے بندے دی عزت تے ان دی جان دی حفاظت دا ذمہ وار میں خود بنوینا. فرشتیاں کو بھی مقرر کدائی نہیں کیتا, جنات کو مقرر کدائی نہیں کیتا. جداں فرشتیاں کو میں مقرر نہیں کیتا تیرا پیر کیویں تیری ضمانت دے سکدا ہے؟ تیرا مولوی, تیرا مرشد تے تیرا ملنگ جڑا اگوں ہی ننگا تے پچھوں ہی ننگا ہے, او تیری قسمت دی بتھیوں یا گڈھی کیویں کھول سکدا ہے؟ میں تا آپ ذمہ دار بن ویندا جڑا تقوی اختیار چا کردا ہے. میں اون دی جان تے مال جمال جلال تے بخت و اقبال, اون دی اولاد جائیداد, اون دے مزاج, اون دے میاد دا آپ ذمہ دار بن وینا. کیوں بن وینا؟ یتقون. جتھا تقوی ہوے میری رحمت اٹھائی عاشق تھیندی. پوجدا ہے سودا اللہ پاک کی استعمال کریوے تیرے تقوی والا نسخہ. اللہ کریم فرماندے مشرک تو بچ, شرک تو بچ, تے شرک والی چیز تو ترائے درجے بچن والا جے کم تو کیتا تو ہونا متقی. انہاں کولو تو بچ تے وال ساری کائنات دیاں حادثیاں کولو میں تے کو بچا گھنسا. جتھوں میں آکھاں تو بچ, جتھوں تو بچ سکدا ہے تو بچ, جتھوں توڑی میں بچا سکدا میں تے کو بچا گھنسا. مشرک کولو ہی بچنا ہی تے شرک کولو ہی بچنا ہی تے شرک والی چیز کولو بھی. پوجدا ہے سودا ہے؟ بولو وصوفی بولو. وہ داتری والا تو کیوں نہیں بولے؟ کتنی چیزاں کھولوں؟ اچھا بچن دا کیا مانا؟ مشرک نہ شرک نہ شرک والا گوشت نہ چھڑی نہ کرنا تیرا کام, ہاں کرنا میرا کام ہے. جتھے میں آکھا اتھے نہ تو کیتی ہاں, جتھے تو آکھے میں اتھے ہاں کیتی آسا. حتیٰ کہ جڑا کچھ تیرے کول کوئی نہیں, مینوں اپنے تقدس کی قسم ہے میں سارے خزانے لٹ کے تے کو دتی آواں. کیوں جو میں اپنے کھاون واسطے تک شے نہیں بنائی, سارا کچھ تیرے واسطے بنایا ہے. میرا آکھا تو من, تیرا آکھا میں من. صرف بچنا ہے,
بچنے چ کچھ تکلیف ہوندی کہ کچھ کرنے چ ہوندی ہے؟ بول، کچھ کرنے چ ہوندی ہے تکلیف یا نہ کرنے چ ہوندی ہے تکلیف؟ تکلیف ہوندی ہے جو کوئی کام کرنا پوے گا. جتھے بندہ مڈو نہ چ کرے اتنے کئی تکلیف ہے. ایک نہ تے 100 سکھ. اللہ فرماندا کرن والا بھار میں تیرے اوتے نہیں رکھدا. نیکیاں کر بھی شک بڑا ثواب ہے، بڑا درجہ ہے، مگر جتھا میں آکھاں نا تو چھڑا کر نہ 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 بھائی یہ فلانا مشرک نہ سور کو پرا گھنوانے، یہ شرک نہ ٹٹی رو پرا گھنوانے، یہ شرک والی چیز نہ اس گند رو پرا گھنوانے. یہ نہ کرنا تیرا کام ہے. میرے کاغذ تو متقی لکھی سے تے تقوی دا شان یہ ہے کہ بندہ زمین تے ستا رہے تا ہمیشہ جاگن والا خدا دی عزت دی حفاظت کیتی رہے. سبحان اللہ. تھوڑا تھوڑا قابو تھیندا میں انشاءاللہ. اج گناہ رانے کے نہیں انشاءاللہ. آخو میں کو گھروں تو نہیں بخشنا تو کو انشاءاللہ. میرے اللہ نے چاہا تو گناہ کوئی نہ راسی ہے. مشرقوں کے لیے کہہ رہے ربانی احمد سعید ملتانی، احمد سعید ربانی، علامہ احمد سعید خان ملتانی. ہاں افسوس ملک نثار دا آواز کچھ نہیں نکلتا. نعرہ تکبیر، شاہ اسلام، خطیب پاکستان، خطیب بے مثال، علامہ احمد سعید خان. میں سمجھے پیدا خطیب بی بی پاکستان. توجہ کرو. اللہ پاک کوئی اچھے کلمے منہ چ بولن دی توفیق عطا فرمائے. اللہ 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 جاندا نے وڈا سستا سودا ہے. اکا دنیا نو مغالتا لگا ودا ہے. دنیا بھج بھج کے تباہ تے برباد تھی گئی. کوئی مویا دی قبراں دی مٹی چٹ چٹ کے جب گھسائی کھڑا ہے. کوئی پیران دے اگو یہی کر کے کلوٹی والے دانے مکائی کھلائے، جیب والے پیسے مکائی کھلائے، اور سارا گھر لٹوائی کھلائے. مگر اگر اجن توڑی شودے دی شادی نہیں پہ تھیندی. کوئی کدھر ہی بھجدا کو اللہ فرماندا نا مراد بھاڑیا کیڑے نہیں کدے ویسے ایک کو تقوی چ اختیار کرے ایک نہ تے 100 سکھ. اور میرے کو مانگی نہیں، میرے کو تقوی اختیار تو چ کرے میری رحمت خود بخود آشے کے تیرے اتے. اسے تقوی دے نال تا میری رحمت دا اتنا تقدس تے کرنٹ ہے. تو ستا رہے تیرے انتظام میں آپ کرا ہا، تو چلدا رہے تیری حفاظت میں آپ کرا ہا. حتیٰ کہ کائنات دا ذرہ ذرہ بھی تیرا دشمن ہو ونجے کائنات کو مٹا دے وہاں، مگر تیری عزت دے وال دے زخم نہ آون. افسوس ہے جو تو ساڈے نال وپار نہیں رکھدا. جیدے مال نو ٹکوا لگا کھلا ہے، عزت نو ٹکوا ادے بھجنا ہے، تے جیدے کچھ خرچ نہیں ہوندا ٹکوا او اختیار نہیں کرے. اللہ اللہ جتھے بھی آ گیا ہے تقوی والا مقام، بندے دے سامنے شرک آیا ہے، چاہے شرک علی کا نسبت آ گئی ہے، دھر دھر مشرک آ گیا ہے. کوئی پوچھے کیوں؟ کہ ایک اس آن ڈٹھے دی وجہ تو کرے گا. جڑا میرے مالک دا دشمن ہے، مالک نال جڑا شرک کردا ہے، جی خنزیر در مٹھی اکھ نہیں دیکھ سکیندی، انجے مشرک دیری مٹھی اکھ. اللہ فرمادا تو میری دھڑ چکر میں تیری دھڑ کے تیرا. غیرت اصل ہے یا
جتھا میرے نال شرک کرن والا ہے اتھا تیرے نال کوئی بھائی والی تے کھاتا نہ ہوئے اوندا. یہ غیرت دا تقاضا غیرت نال ہے. تا اللہ کریم فرماندے نے انما المشرکون نجس فلا یقرب المسجد الحرام بعد عامهم هذا. ان الشرک لظلم عظیم. او کائنات والو مشرک نو اج نہ پہ سمجھیا ہے جو ہے معمولی چیز ہے. مشرک نو کتا بھی نہیں آکھ سکیندا، مشرک نو خنزیر بھی نہیں آکھ سکیندا. کیوں جو کتا ہی پلیت تے خنزیر بھی. مشرک نو کے آکھنا ہے ناجسن، اے مڈھو پلیتی دا نام ہے. انما المشرکون نجسن، اے جتنے ہی مشرکن سارے ٹٹی دا نام ہے، غلاظت دا نام ہے، نجاست دا نام. انسانیت ختم ہو گئی ہے، ان دا وجود ختم ہو گیا ہے. ہن اس پلیتی دا نام بن گیا ہے مشرک. لہذا او مسلمان بندہ تقوی اختیار کرنا ہی. پلیت کو تا گل نال لا سکدا ہے پر پلیتی نو اپنے اندر نہیں گھن سکدا. پلیت لوگ تا مسیحاں چ داخل تھیندے رہ ویندن. کیوں جو مسیت چ آ کے متا انہاں دی پلیتی دور تھی ونجے. پلیت تا مسجد وچ آ سکدا ہے مگر پلیتی کو مسجد وچ آون دی اجازت قطعاً کوئی نہیں. پلیت تا تائی آندل ہو سکتا ہے کہ مسجد وچ آویں، اللہ دے گھر وچ آویں، پلیتی دور تھی ونجے. محمد کریم دی محفل وچ آویں، محمد پاک دی سنگت وچ آویں. کوئی بول چنگا لگنے تے پلیتیاں دور تھی ونجنے. مگر کوئی بندہ پلیتی کو چاہ کے مسیت چ گھن آوے ایڈی گنجائش کائی نہیں. پلیت تا پاک تھی سکدن، پلیتی پاک نہیں تھیندی. او میرے پاک پیغمبر دے صحابیو سن گنو انما المشرکون نجسن. مشرک نری پلیتی ہوندن. میں تو کو نصیحت پیا کرے نا فلا یقرب المسجد الحرام بعد عامهم هذا. اس سال دے بعد آئندہ واسطے اعلان کروا دے اے میرے پاک پیغمبر. تیرے کو کیا کہ نہیں سپیٹر شپیٹر اتنے نہیں کم دیں اجن توتی مہک کا کھبے پاسے والے کھولی. توجہ کر ہوں میں اپنی کشمت نال چلاونا، تیرا کمال کوئی نہیں. فلا یقرب المسجد الحرام بعد عامهم هذا. ایو سال انہاں میں مت پیا دینا تکو تقوی والے مسلمانوں. ان مشرکاں کو میرے گھر دے اندر بھی تے میرے گھر دیاں حداں وچ بھی دادا میل توڑی نیڑے نہیں آون دے. ہووے مشرک تے میرے گھر وچ آوے. اللہ دے گھر وچ مشرک نو نہ آون دیا ہے تے اپنے گھر وچ لائے آؤ. کیویں خیال ہے؟ مشرک کو اللہ اپنے گھر چ نہیں آن دیندا تے متقی دے گھر پر نہیں ون دیندا ہے.
بول ہے لا یقرب المسجد الحرام بعد عامہم ھذا، بالکل میرے گھر دے بیت اللہ دے اندر تے بیت اللہ دیاں حداں دے اندر قطن مشرک کو نہ آون دیویا ہے، کیوں جو میرا گھر پاک ہے تے مشرک پلیتی دا نام ہے، میرے گھر طاہر بیت یا میرے گھر کو پاک رکھو، پلیتی میرے نام دلیا ہے کہ سب تو وڈی پلیتی ہے مشرک ہوندا ہے، میرے گھر دے نیڑے نہ آون دلیا ہے، توڑے آکھن اساں حج پڑھن پیاں دیاں ہیں، توڑے آکھن بیت اللہ دا طواف کرن پیاں دیاں ہیں، توڑے آکھن اساں تا زمزم دا پانی پیون پیاں دیا ہے، مینا وچ کھڑے ہونا ہے، قربانیاں دیونیاں، حاجیاں نو ستو گھول کے پلاونے، او نمازاں پڑھنیاں، بیت اللہ نو چٹنا ہے، او اپنیاں جیباں نال بہاریاں دیونیاں بیت اللہ وچوں، حجر اسود نو چومنا ہے، او حتیم دے بارو چکر مارنے، جڑا کچھ بھی آکھن پائے، جدا مشرک پلیتی دا نام ہے، نہ انہاں دیاں تکبیراں، نہ انہاں دیاں نمازاں، نہ انہاں دے روزے، اس پلیتی نو میرے گھر وچ کدے داخل ہون دی اجازت بھی نہیں۔ سبحان اللہ، کوئی سمجھ آندی نہیں؟ ہاں یہ تو اس رلے ون بیان اللہ، ہاں یاد آ گئی یہ گل، صحابی رسول ادھائے اساں بیعت کرن لگے اللہ دے پاک رسول دے ہاتھ تے اللہ دے رسول نے وڈیاں شرطاں رکھیاں، بایانا رسول اللہ علی نفارق المشرکین، اساں نبی پاک دے ہاتھ تے بیعت کیتی، پر اے شرط لائی اللہ دے پاک رسول نے، تا تو کو بیعت کرے نا جو مشرکاں کو لو پھوٹ کے راسو، مشرک کو لو کہ جوٹ کے راسو، مشرک کو لو پھوٹ کے راسو، ایک دوجے کو لو چوٹ تروٹ کے راسو، الا ان نفارق المشرکین، ابو داؤد شریف وچ اللہ دے پاک پیغمبر شرطاں رکھ دے ہیں، او مسلمانوں میرے ہاتھ تے بیعت اسلام تے تقوی دی شرط نال کرو، میں تا تہاڈی بیعت کیتی ہوئی قبول کرے سا، اے وعدہ کر کے ونجو کہ مشرک نالوں، بولو تقوی دا پہلا درجہ اے ہے کہ مشرک نالوں پھوٹ کے رہو، جے مشرک نال قربانیاں کٹھے، مشرک دی کٹھی کھاوے، او اے دی کھاوے، اے او دی کھاوے، اے او دے گھر وچ آوے، او اے دے گھر وچ آوے، او اے دا رشتہ گنے تے او دا رشتہ گنے، اللہ دے پاک رسول دی بیعت ٹوٹ گئی، پیغمبر کریم نے بیعت شرط کیتی ہے، الا ان نفارق المشرکین، مشرکاں کو لو جدا تھی کے رسائیں، ایک ذرہ برابر بھی ساڈا سانج کھاتا مشرک نال نہیں رہا، اور کاشا بچدی ہے ساڈے پلے، میں بھی شریک ہاں تواڈے کٹھے، عمل کرائیں نہ کرائیں، اور رسول پاک دیاں حدیثاں تے سنا چھوڑا تو ناراض تو نہیں پے تھے، ہاں اللہ دا رسول نیڑے نہیں رہن دیندا متقی تے مشرک کو، تے ایک وضاحت ہے
تکبیر پڑھی تھا کہ کھا کے تھا چخنا مراد چنگی بیعت اللہ دے رسول دی دا حیا کی تائی اور سن قال النبی صلی اللہ علیہ وسلم من جامع المشرکا او سکن ماہو فہو مثلہم جیڑا بندہ مشرک دے کٹھے رہے مشرک دے جامع جمعیت بنائے تے مشرک دے کٹھے ہاں تقریر میں بیٹھا کرے نہ چاہ نمانی تھا تقریر اپنی اپنی قسمت ہوتی ایک جہاں میں مناظرہ کیتا جیت میں گیا ہم تے نعرے انہاں لائے مفتی محمود دے نام میں کہا میری توبہ میں اگر تے مناظرے نہ کرے وہ جو بولے نہ کہ مفتی محمود زندہ باد ایک نو میں کہا حرام دا مناظرہ میں کیتا نعرے انہاں دے نام من جامع المشرکا او سکن ماہو فہو مثلہم جڑا مشرک دے کٹھے رہے سہے مشرک نال ہی کو تھی کے رہے مشرک بھی سمجھے تے ول بھی اندے اتے اعتبار کرے مشرک بھی سمجھے تے ول بھی اندیاں عبادتاں تے تکبیراں نو مننے مشرک بھی سمجھے تے ول اندے کٹھے رہ ونجے مشرک بھی سمجھے تے ول اندے کٹھے جماعت بنائے مشرک بھی سمجھے تے ول اندے کٹھے رہن سہن کرے اللہ دا پاک پیغمبر فرماندا ہے فہو مثلہم جی ہاں او تے جیا گوہ نو ملی گوہ جی او تے جی اپنے آپ نو مسلمان نہ سڈائے تقوی دا معنی ہے بچ ونجنا مشرک تو بھی بچنا شرک کولوں بھی بچنا تے شرک والی نسبت کولوں بھی بچنا تے بچنا کہیں خاطر اللہ پاک دی خاطر جڑا بچدا پیا ہے اللہ فرماندا جے میں تیری حفاظت اضافت نو تیری حفاظت عزت نو تیری اضافت نسبت نو تیرے مقام ضیافت نو تیری شرافت مکنت نو تیری محنت عصمت نو جے میں اس نو نہ بچاواں تا تیرے بچن دا کی فائدہ او یار تو ادو بچدا رہ ون میں تینوں اپنے انعامات دیاں بارشاں دے نال تیری عزت نو بھی محفوظ رکھ ساتے تیری جان نو بھی محفوظ سودا پجدا ہے اے پیچھا خیال نہ کرے آئے جو ہون توڑی کے کریں دے رہے وہ جڑا کچھ تھی گیا او دے وچ میں بھی شریک ہاں تساں شریک ہو پچھلیاں گزریاں نو اللہ ہی کڈا ہی نہیں پچھلیاں وہیاں پٹیاں جہلے مسئلے دا پتہ لگ ونجے اون دے بعد بندہ ٹرین ہو جاوے اللہ جان نکل سکتی ہے نہ مشرک برداشت ہو بنائے نہ شرک برداشت ہو بنائے نہ شرک والی نسبت برداشت ہو بنی ہے اللہ فرماندا ہے تو اے عہد چا کر تقوی دے میدان وچ پیر چا رکھ جے میں تینوں خیر ہی خیر نہ کر دے وا تے محمد دا خدا بھی نہ مشرق کی ذبیحہ مردار ہے مشرق کی ذبیحہ مشرق کی ذبیحہ مشرق کی ذبیحہ مشرق کی ذبیحہ مشرق کے لیے کہہ ربانی مشرق کے لیے کہہ ربانی روٹی اگر تو نہیں کھاتی اللہ تعالیٰ بھائی تیرے جذبات نو اور رونق دے کمال ہے جو میں اگلا حالانکہ ہضم تھی گیا تھی میرا آواز ہوں بددا ہوئی سی یہ کھاندا رہا چار پر تھی گھٹدا ہوئی اچھا چھڑا اے نہیں تھکا ہوا میرا خیال ہے ہٹے تساں بھی بدے ہو جواب تساں کوئی نہیں دیندے اوے دو چار بولے دین جنہاں دے گھروں سانپ کائی نہیں ہوندی بولے کرو اللہ اللہ فرشتے ہر بندے دی جو شہادت لکھ کے کھین ویسے فرشتے اتنا تو آئے ہو نہیں اتنے آسانی سے جتنے فرشتے آئے
یطلبون مجالس الذکر، نبی علیہ السلام فرماندے ہیں اللہ فرشتیاں نو آدا ہے ونجو جتھاں جتھاں خالص میری توحید بیان پئی ہوندی ون کے اٹینڈ کرو جلسے. مجالس الذکر، ذکر الہی، جتھاں ذکر الہی لا الہ اتھاں ضرور آئے ودے سن گنن ون کے آخر خدا نو جو آدھا بیٹھا بہت ہزارہ دی تعداد تاکہ ون کے حلیے ہی دسن جڑا سر مریندا بیٹھا ہے او دا حلیہ تے ریکارڈ انہیں ون پیش کرے سن، جڑا دا سبحان اللہ تقوی دی گل سن کے جڑا وجود پھلدا جیندا انہیں ون کے دل ڈول دسے سن. اللہ تا سب کچھ جاندا ہے، حتیٰ کہ جڑا انج سر بیٹھا مریندا ہا تے انج ہلدا پیا اسے دی ون کے گواہی دین دن تے وقت کئی فرشتہ دن اللہ پاکا او واز سنن واسطے تے نہیں آیا، او آیا تا کہیں کم آئی نعمانی صاحب دا پتہ لگا ہس جو رہی سٹیج تے بیٹھا ہے کم انہاں دے نال ہس تے اوویں اگاں گیا تے پھس گیا. اللہ فرماسی کہ اچھا تساں پھسن دیکھو اساں جھوٹن دے دیکھو لا ابال علی. آخر جھوٹن والے دے رلے اللہ دی کتاب اللہ دی توحید سن کے جھوٹ دا تو بیٹھا ہا وچوں والا حال جڑا ہے او اساں نہیں ڈٹھا جلے اتو توحید والی محفل چ آ کے رنگی گیا ہے اے دے چھڑے ہلن نال ہی پچھلے گناہ معاف کر دیتے. سبحان اللہ. میری خالص توحید جو سن کے تے خوش ہوندا بیٹھا تسا خوش ہوندے پے جی سچی دسیا ہے. یہ بندہ ستا پا جڑا بکل مارے بیٹھا کہ اکھی نو پیڑے سے جگہ کھائی کو سامنے ہی بچہ وہ تو لہا چا مرے تھے پھیرے چ واہ اتھا محفل تے کو سمجھ کو نہیں دیندا ذرا جگراتا کٹ تاکہ پچھلے گناہ ختم تھی وین کہ ثواب دیا چادر آویں. اللہ اللہ توجہ کر. اللہ پاک فرماندا ہے من جامع المشرکا، اللہ دا رسول فرماندا ہے او سکن ماہو فوا مثلہم، جے کر مشرک نال ہکو مکو ٹھیک رہ گیا ہے جے کو تو مشرک سمجھدا ہے اون دے نیڑے نہ پہ لگے او کو نیڑے آون نہ دے اپنے آپ کو دے نیڑے ونجن نہ دے انہیں تقوی دی حالت دے اندر اختیار کر کے رہ ون. کان رسول اللہ لا یرحب بالمشرک، یہ مشرک کوئی باری دے اندر سید محمد انور شاہ کشمیری نے روایت نقل کی تھی حضرت صاحب حضرت عمر ابو خطاب رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک رسول دی پوری تشریح نال فرمائندے ہوندے ہن او خبردار تقوی والے مسلمانوں مشرک دے ہاتھ وچ ہاتھ ملاون دی اجازت تو جے کر کدائی امر مجبوری تو مشرک نال مسافہ کرنا پائے گیا ہے ثم غسل یدیہ، فوری طور تو حکم دیتا گھینا پانی تو ہتھا دہان دھوتا ہے چادرت عمر نے. کئی سمجھ آدھی بھئی مشرک دے ہاتھ ہاتھ یہ جو مشرک کوئی بندہ ٹٹی چاہ کے اپنے ہاتھ چ رکھتا ہے آئے اللہ دے رسول جو فرمایا مشرک ٹٹی دا نا ہے کدائی اس ہاتھ نو اپنے ہاتھ چ نہیں آون دیتا. جیڑا رسول مشرک نو جی آیا نہیں آتا او رسول مشرک دی کٹھی کیویں کھاون دیندا ہے. جیڑا رسول مشرک دے ہاتھ چ اپنا ہاتھ نہیں آون دیندا او مشرک دے ہاتھ دی کٹھی کیویں کھاون دیندا ہے. اللہ دا رسول آدھا ہے انہاں تقوی تا اختیار کرے سو اللہ دا دشمن بدترین دشمن ہے تو مشرک ہے. مشرک کو بھی بچ، مشرک دے شرک کو بھی بچ تو شرک والی منسوب چیز کو بھی بچ. یہ سمجھا پہ یہ سمجھا پہ اور جا بیٹھا چھوٹڑی داڑھی والا
یہ ٹوپڑی والا نہیں بیٹھا، یہ ٹوپڑی والا یہ چھوٹی داڑھی جی ٹکر نال کیڑیاں چمڑیاں پہ نہیں ہاں وہ اصل مستی آ گئی، جھوٹن لگ گیا، وہ کتے ہوئے نہ ہوئی، وہ تھکا توجہ ہے بھائی، تھکے لگا تو مینو اشارہ کر دیا۔ بہرحال جی تمہید مکسی تو میں ول ون کے تقریر شروع کرے سا۔ فی الحال میرا ہاں جڑا اتھاں ہی لگا پیا اس بڑھڑے بابے تے، اللہ جاندا۔ میں تھا اسا بشکی ونجا تہاڈی مرضی مولویو بشکی وہ تے بھاویں نہ بشکی تے بخشی ونا ہے کہندے نال تقوی نال۔ جی تقوی ایہو جہا آ گیا تو اس تقوی دی برکت اے پوسی جو بندہ او توڑی مرسی نہیں، جو توڑی نیک عمل کر نہ گنسی۔ بد عمل ہو کہ بندہ نہیں مر سکتا جی تقوی صحیح معنی چ آ گیا دل وچ، سارا کھاتا پورا کر دیندا بد عملی دا اللہ پاک۔ اللہ اللہ قال النبی صلی اللہ علیہ وسلم لا یتراء نارا ہوما، اللہ دے پاک رسول فرما دین لا یتراء نارہما، اتنا دور رہن دی کوشش کر مشرک کولو، اتنی رس پندی ہوئی مشرک دی مردار دے دھنگے کولو ہی زیادی، اتنی دوری اختیار کر جی مس لگی تا اتنا دور ہو کے رہ مشرک کولو جو نہ تیرے گھر دے تندور دی اگ بلدی او دیکھے تے نہ تو دے گھر دی بھا بلدی دیکھ۔ لا یتراء لا یتراء نارا ایک دوجے دے اگ ایک دوجے دے گھر دی بابل دی بھی نظر نہ آوے، کوشش اے کر تاکہ مشرک نالو اتنا دور رہے، ورنہ جنہیں ٹٹی دی بدبو آندی ہے گھر دی حویلی دے باہروں پئی ہوئے تا انہیں اس بھیڑی چل دی ہے مشرک دی، یہ کیوں جو ٹٹی ہے یہ دیا گاندو ایدے دچے ہو تکدا تیری اولاد تے اثر پائے ونگے، ہو سکتا تیرے گھر تے اثر پائے ونگے، جنہیں ٹٹی کو لو پرہیز کر کے رہندا ہے انہیں مشرک کو لو پرہیز کر۔ کوشش تو کرے سو بولو، جی میاں نہیں تھی سکتا تو وہ تو ساڈی غلطی ہے نا، اللہ دے رسول تو سچ فرمایا ہے۔ ہوں اللہ سائیں دی سنو، اللہ دے پاک رسول تو اتھوں تک احتیاط کی تھی، اندازہ لگاؤ اللہ دا رسول غزوہ بدر وچ جا رہے ہیں، یہ اما عائشہ صدیقہ دا بیان ہے، ایک روایت وچ غزوہ احد دے واقعہ وچ بھی ہے، حضرت صاحب مولانا حسین علی صاحب نے تحریرات حدیث وچ غزوہ بدر دا حوالہ دیتا ہے۔ وہ جا رہے ہیں، ایک صحابی سڈ کے آدھا یا رسول اللہ، نبی سے فرمایا خیر ہے، کہ او دیکھو او دیکھو، یہ کون ہے؟ کہ آندا پیا کان مشہورا بالشجاعت، یا رسول اللہ اے اوہ مشہور آدمی ہے بہادر جڑا ویہاں ویہاں آدمیاں کو ہکے ہاتھ نال بمبورے کھڑیندا ہے، بڑا دلیر تے لڑاکا ہے تے تلوار ڈوہاں ہتھ چاتی آندا ہے۔ نبی سائیں فرمایا یہ ڈٹھا اگے کدا ہی نہیں، اکے سائیں اے انہاں چوں ہے، انہاں چوں کوئی سمجھ آتی پہ، انہاں چوں ہے، ساڈے چوں تو نہیں، اکے نانا ہے انہاں چوں۔
تے دلیر اتنا بہادر لڑا کہا جو 20 نوجواناں کو میں ہک ہاتھ نال ٹپولیاں کھڑائیدا تے ایک عرب دے وچ دوجا آدمی آ جڑا اس نو ٹپولیاں کھڑائیدا اے آدمی جواناں کو کہ وہ ایڈی بلا ہے جڑا ای کوئی بھمبور کھڑائی رکھدا محمد پاک کو آخیا ہا میں نہ قرآن سندا نہ حدیث سندا آ میرے نال کشتی چلا رہا جی تو میں ڈھا گدا تو میں پرسا چاشا دو اللہ الہ نبی صحیح فرمایا نا مرادا میں کشتیاں بھیڑنا آیا میں تو اللہ دی کتاب سنا وینا آیا نبوت دا اعلان کرنا آیا سنت چھکا وینا آیا اللہ پاک دی توحید رکھنا آیا کابو تھی وہ کر سک اللہ دی توحید رکھنا آیا سب کچھ آیا تو میں کو کشتی کرنے واسطے آیا وہ آدھا نہ 100 دی ہکا ہی آ جے میرے نال بھیڑ سے تے تاں فیصلہ تھی سے جے میں کو ڈھا گھن سے تو میں کلمہ پڑھ ساں نہ تا ببلیاں مرے سوں تے آکھ سوں بالکل کوڑی نبوت تیری اللہ دے رسول تھوڑی جی چپ کی تھی ایویں جی میں کو کہو گھندا ہے نا کہیں دی تھوڑی جی چپ کی تھی اللہ پاک فرمایا گھابرن دی ضرورت کیڑی ہے میرا سونا تو اس کم واسطے آیا تا نہیں پر سونا تیری کانڈ تا ایسا نہیں لگن دے دے ایک باری تھوڑا جا گیرے تھی ونتا دے ویڈیو کو دیکھ تا یہ دا پیترا بدلے دیکھی رہے آنے گھابرے تا ہو جڑا سائیاں مویا ہوئے تیرے سائیں تا جین دین تے تیری کانڈ لگن دے وطا والی یاری تا نوئی چھولے دا وڈ ہویا نا وط تعلق تا کوئی نہ رہا مزہ چڑھا آیا رسول بناون دا تے رسول بنا کے بھیجن دا سونا ٹھیک ہے تو اس کم وقت نہیں آیا پر جڑا آ کے اس محڈے دیتے چلا جڑے سی اوندا پیتری پا کروا دے ساتا ہے محمد دا وال عزت دا ڈنگا نہ تھی واٹے سبحان اللہ تو تقوی دا سبق لے میں تو وال کانڈ لگن دے وہاں تا گالی کائی اللہ دے پاک رسول فرمایا آیت سن کے نہ کھلگا کائنا نبی صلی اللہ علیہ وسلم فرمایا چنگا وال آ نکلا او کو نازہا کہ میں 20 نوجوانہ کو چاہ کے کلٹیاں کھڑائیں دا جڑے ویلے ایویں ہاتھ چمبا گھننے لگا ہے اللہ دے رسول گیرے وقت کے یہ سجا ہاتھ تھائیں پایا ہے پایا کہ جے تھوڑا جہا دبایا ہے دبوچا چی چی ہوئی اس انہیں چاہ کے جو سٹیا وہایا ہے اللہ دے رسول یہ پٹڑے طرح ڈھٹا ہے اتو نبی کریم فرمایا ہون موا چکھے آئی کہ نہیں آدھا کوئی نہ تھڑکا لگ گیا ہے میں دا نہیں لا سگیا غل دوبارہ بھیڑ کرے سو اللہ دے رسول فرماندے چنگا جم جم کے آ بھیڑ کر دوسری واریت پنجا دینے لگا ہے اللہ دے پاک رسول نے ول چاہ کے پٹھیا زمین دوتے آدھا نہیں تھڑکا لگ گیا ہے میرا پیر تلک گیا میں ان 3 واری اللہ دے رسول آدھے پوری تیاری کر کے پوری تیاری کر کے آیا ہے ول سجا ہاتھ استعمال نہیں کیتا ہائے ہائے اللہ دے رسول نے ول کھبا ہاتھ استعمال کیتا ہے دست مقدس بایاں دے نال اتھا اوپر تے پچھو کھتی کو لو ہاتھ پایا ہے چاہ کے دات رہے چکر انہیں ڈکتن تے وہایا زمین تے ڈٹھا اتارا تے پردہ پہ اشہدو اللہ الہ انزلنا الحدید فی باس شدید کئی بندے سوا کھلے دے سدھے کہ اے بندہ حاجرہ 20 آدمیاں کو انہیں بھمورے کھڑائی رکھنا بھائی پھر دیکھو بزرگا تلے کیوں گئے تھا ہائے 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 کار توڑ لیتا ہی خیر آگی کیشا کی دے کھورک پہ تھی دیئے بیدر دیکھ اللہ امان تے پنا دے گی بیدر دیکھ میں جو خیر آگی تیرو تے عاشقہ تو تلے کی دے گئے تھا میرے عشق رو ٹھوکر نہ لا نہیں تو نہ بخشی سے توجہ کر آج انشاءاللہ گناہ دی رتی نہیں رہنی ہوتے
انشاءاللہ تقوی جتھے آ گیا ہے اتھے گناہ باقی رہے نہیں سکتا. توجہ کر. وہ بھی نوجوان دے نال کشتی بھیڑن والا صحابی آکھدا ہے یا رسول اللہ او آندا پیا ہے. نبی کریم فرماندے ٹھہر ونجو دے کولوں پوچھ گھنا میں. فرماندے فین جیتا کڈو ہے ایس لے ایس جیتا کیڑی ضرورت واسطے آئے وقت لے اتبع کا و اصیبا میں تہی آیا جو میں تواڈے پچھو پچھو تراں تیری کنڈ پچھو بھیڑاں تے مشرکاں دے نال بھیڑاں. میں کو دل والی محبت تے محمد دے نال مذہب دی گال وکھری ہے اوہ تیری ادا میں کو وڈی بھاندی ہے. میں آدھا شالا جیندا وتے محمد تے کو خیس نہ آوے جڑا تیر تے کو لگنا ہے او میں اپنی جان تے جل گھنا اتبا کا اصیبا بے کوئی انہیں تکلیف پہنچے اوے نشانے چوٹا میں جنہیں تیری فوج چوٹے میں کوئی کہ نہیں اسلمتا سارے دا سارا وجود حوالے اللہ دے کیتا ہی کہ نہیں. وعدہ اسلام تا میں قبول نہیں کیتا. اللہ دے رسول فرماندے لا استعین بالمشرک جو تو انہیں طرح مشرک خبردار ہاتھ ون میں محمد کے مشرک دا تعاون حاصل نہیں کر سکتا. تکبیر کسی مشرک دا تعاون میں محمد حاصل نہیں کر سکتا. جیڑا مشرک ہے او میرے تعاون دی نیت تے نہ آوے نہ میں تعاون مشرک دا کرنا تے نہ مشرک کو لو گھننا. اس واسطے حتیٰ کہ مکے والے قریشیاں نے دعوت کیتی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تے اوتے یا بے سفرت لحم الہ رسول اللہ جب گئے اس مقام دے اوتے تے اتھا انہاں نے پرات بھری ہوئی تانبے دی ترامے دی بھری ہوئی پرات پورا ٹش بڈی ہوئی کہ گوشت دے چامپل بھون کے اگو آ کے رکھے. اللہ دے پاک پیغمبر فرما دے مارے سے صوفی دے مارے سیر دے وچ نہ سامن ون بیدر نہ کر. ایک بندہ ہوں ڈانگ پھت کھلوے تواڈے واسطے خیر بنے آپ پہلی صف وچ باندھے ہو معلوم ہوندا ایتھے ریوڑیاں وڈی ہوڑیاں. یہ تو بچڑا حالی تو تمہید پہ ویندی خدا جنے ککڑ باں کے لے توڑی میران ہے یہ جنہ کر گناہ جو بخشیونے اللہ کرے بخشی ونجن ساڈے گناہ. آمین تو انجے نے یاد ہے جی میں گناہ نو جفا پائی بیٹھے ہو. آنکھو اللہ معاف کر گناہ. کوئی طریقہ ہی نہیں گناہ دے معاف ہون دا سوا تقوی دے. اللہ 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 دے پاک پیغمبر ڈٹھا ہے تے فرمایا ہائے یہ گوش ہوتے اکھی جیا سجی بنا کے گھن آیا چامپل بھون کے. اللہ دا پیغمبر آدھا انی لا آکل مما تسبحون علی انصابکم او لوگوں میں نہیں کھاندا مشرک جیڑی ذبح کریں دن اپنے درباراں واسطے
مسلمانوں واسطے مشرک دی کٹھی میں محمد کھا کے راضی نہیں. انی لا آکل الا مما ذکر رسول اللہ علیہ. او کٹھی کھادا ہونا جنہ لوگوں کو عادت ہوئے کہ سوائے اللہ دے اور کہہ دی تکبیر نہیں پڑھ دے تے جڑے لاکھ مرندن غیر دے نا دی اللہ دے نا دی وہ بنویں مشرک. تے مشرک دی کٹھی میں محمد کدے کھاون واسطے تیار کوئی نہیں. مشرک کولو بچ تے شرک کولو بچ. تو اللہ فرماندا لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم. اے جوڑ ودا پیدا کریندا ہے. اللہ فرماندا جوڑ چھوڑ نہیں تیرے جوڑ جوڑ چھڑکا کے جہنم دے کتیاں چ رکھساں. جوڑ ان پیدا کریندا ہے جوڑ اللہ نال پیدا کر سبحان اللہ باوے سارے جہان نال توڑ پیدا کرنا پوی تیرا کم تو جڑسی جے جڑے کہندے نال تو دنیا نال جوڑ پیدا کرنا ہے. اللہ کے لیے چلو راستے میں لمبے ہو جاؤ اتنے لمبے شمبے ہو ڈال. ہاں اتنے تو یہ کرنا ہے. مشرک دیا آندرا سار چھوڑی ہو جی گل کر. مشرک دا ہاتھ توحفہ گھن کے آندا پیا پرات گھن کے سائی کے زم زم دے پانی نال چھری دھو کے ذبح کیتی سے اندو تے تھوکی دا سٹ مت تیری تھوک دی توہین ہو ونجے. کیوں مشرک جڑا جویں آپ پلیتی ہے انجے شرک ہی پلیتی ہے. انجے شرک زدہ چیز بھی پلیتی ہے. پلیتی دے نیڑے مومن نہیں ون سکدا. مومن طیب ہوندا اللہ ہی طیب ہے محمد بھی طیب ہے قرآن بھی طیب ہے مومن بھی طیب ہے. تے طیب پاک ہوندا ہے. اے پاک چیز متقی کھا سکدا ہے مشرک دے نزدیک نہیں جا سکتا. سبحان اللہ. ہاں من اتقى الشبہات فقد استبرأ لدینہ وعرضہ او کما قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. جڑے بندے تو متقیا تقوی اختیار کرن والیا تو کہ کیتا کر شبہ کو نہیں بچیا کر. جتھا شک پیدا تھی ونجے جتھا اوندے کو نہیں جتھا شک پیدا تھی ونجے اوندے کو نہیں بچ. تے جے کر شک والیاں چیزاں کو بچ گئے ہو تے تیری عزت بھی بچ گئی تے تیری جان بھی بچ گئی تیرا دین بھی بچ گیا. حتیٰ کہ لا یکون احدکم متقیا حتیٰ یترک ما لا باس به او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. اللہ دے پاک بات پیغمبر فرماندے جڑے کم کرن وچ تے کو دل رکھے جو اندے کرن وچ حرج کوئی نہیں اسے کم کو نوی جے تھوڑی بچ نہ گئے تقوی حاصل نہیں ہو سکتا. تساں لکھ دے ہو نا زمینداراں دی واہی کولو کھیتی کولو کنہوں گونگلو نظر آ گیا تو چپ کر کے پٹ کے کچھ کوئی پوچھے کیوں آخے جھوٹھی واہی ہوندی یہ جھوٹھی واہی ہے. کمان دا گنا آ گیا تو وہ بن کے چادر چ ولیٹ کے کہ آخے پھاپو کو ونج دے پا کہیں دی لگدی تھارے کوئی کھڈی کھلوتی ہوندی جو ہاتھ مار کے چپ کر کے ککڑ کڈھی گیا تے گچی مروڑی گیا. کیوں آخے خیر سلا گواٹھیاں دا کھاندے رہتے. کئی سمجھ آتی پئی میں زکات ادا کیتی تو ہاں آخے کچھ حساب تا کیتا ہاں باقی کرے سو کے پتہ ہے
جیڑا بندہ تقوی اختیار نہیں کردا، مشکوک کولو نہیں بچدا، حرام کولو نہیں بچدا، حلال غذا نہیں کھاندا، حرام دا خون پیدا ہوندا ہے، ساری رات یا رب کیتی رکھے، سوا لعنت دے کچھ نصیب نہیں ہوندا۔ میں نہیں آدھا، محمد پاک فرمایا ہے مطعمہ حرام ملبسہ حرام مشربہ حرام انا یستجاب لہ۔ اللہ فرماندا ہے لعنت پوی، تیرا ٹکر حرام دا، تیری غذا حرام دی ہے، تیرے کپڑے حرام دے، تیرا پیور حرام دا ہے، تے جڑی ہر شے حرام دی بنے کھلیے تے حرام دے دی دعا کیویں قبول کراں؟ کئی سمجھ آ دی پئی؟ اے الٹا تویز دے لکھ کے تے 2,000 روپیہ کھندا کھلا ہے، کیا دا بالکل حلال ہے، او حلال ہے، تو حرام دا ہے۔ کیوں؟ فراغ تے دھوکے نال جڑا قوم دا پیسہ لٹ لٹ کے کھاونا ہے، یہ کدے حلال نہیں ہو سکتا۔ یہ کتنے شادی کراونی؟ ہاں اکول 5,000 دے چا معلوم ہوتا ہے اپنے گھروں دیونی ہے، شادی کراونی تو 5,000 دے۔ جے کدا ہی توید گھننا لیا تو آپ چاہتو نہ مولی صاحب پیر صاحب تھا کوئی ڈیا دے دھکے نہ دے، یہ پیسے گھن چا دوڑے تے تھا کو دے چا۔ جے کدا ہی تویدہ دا کاروبار کر ونجیا تو میں کو پاکستان چو چیک کرتے ہیں، انہوں جو پتہ ہے اس بھولا جیا ہے، باندر جیا ہے، ریچھ جیا ہے، نام مراد للو ہے، جی اس نو ٹیٹو مرے سوڈائی بھجدہ ویسی، آج این چکر آج این چکر کا کملا بھاڑیا تو کدائی سوچے ہاں جن جو ہاتھ چ میری بدھی چھٹی آئی کھلیا اندے بوہتے تا کھرکائی کو نہیں بدھا کھلا تے کو ران کی رلائے کے دے سکتا ہے۔ تقوی دا تعلق اے ہاں کہ جتھا شبو پیدا تھی ونی اتھو بھی بچ، شرک کو لئی بچ، مشرک کو لئی بچ، جتھا وہم پیدا ونی جو میرے خدا دی شکایت پہ ہوندی ہے اتھو ہی بچ۔ تا اللہ کریم دے پاک پیغمبر فرما دے من یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب ومن یتوکل علی اللہ فہو حسبہ۔ اللہ دے پاک باغ پیغمبر کو اللہ کریم نے حکم دیتا ہے من یتق اللہ، جڑا تقوی دے میدان چ وڑ گیا، اجڑ پورا متقی تھیا نہیں، تقوی دے میدان چ وڑ گیا ہے، اندے نال ہی میرا وپار ہے، یہ وپار تو انصاف دے نال ہے، یجعل لہ مخرجا، سارے جہان دیا مصیبتاں وچوں اندے سر نکلن دی کڈھن دی میں جا آپ بنا دینا، اج بنا دینا جو دے وجود تے جھریٹ بھی میں نہیں آون دیندا۔ یار اللہ مخرجا ویرزق من حیث لا یحتسب، جے کروں دی جان دی حفاظت کوئی نہیں، بھوکا مردا پیا ہے، قسموں قسم دے بال بچے تے تکلیفاں پیاں دیاں، اللہ کریم فرماندا ہے یرزق میں یو جا دوتر وہا دے سا رزق دے جی دے ان کو گمان ہی کڑائی نہ ہو سی۔ پہلے بچ تو صحیح، بچن والا مسئلہ کوئی نہیں، ایک دہاڑے دی بھوکھا ونجے تا 20 بندیاں نو ڈسیندا بیٹھا ہوندا یار وڈا اوکھا آ گیا وقت، کنجے اکھے 4 پار کمائی کرے نہائیں تے نمائش والے وقت بھبھنا بھوں ہوندی ہے۔ اللہ فرماتا پھٹے منہ تیرا نام مرادا، اتنا کمایا نہیں جتنا میری شکایت نو لگا ہوئے، جے کدائی تقوی اختیار کرے ہاں تو میری شکایت کرن تو ہی بچ ونجے ہاں، کیوں تیری قسمت تو میں بنائی ہے کھوٹی یا کھری، لوگوں دے جو داستان چھڑی بیٹھا تو میری شکایت بیٹھا کرے نہ ہے، میرے کو بھنڈی بیٹھا ہے، تیرے نالو تو بندہ او چنگا ہے جڑا بھوکا مر گیا ہے پر اپنی بھوک دی شکایت کر کے اپنے مالک دی شکایت نہیں کیتی۔ اینو تھوڑا جا جپیڑا آ ونجے، مولوی صاحب کہتے یار مولوی صاحب کوئی امامت دی جاہ ڈسو، ہاں
کیوں؟ کچھ نہیں آخے پلے کچھ نہیں پمدا. اچھا یہ جی ہوگی جتنے کم از کم 6-7 ہزار تنخواہ ٹئی وے. اتنا کتنی؟ اتنے کے 4-5 تھی ہوئی نال اکھے نال کچھ ماری کٹی ہوندی تے ہے پر پوری پمدی نہیں. کیڑی مارے کوئی لوگ اکھے بازے بازے کڑوہی والے آوے دین دم درود والے کچھ نہ کچھ چھلڑ ہو ہی دین دین 1000-2000 ہو بھی بنوے دین لاکھ لعنت ہی اور ڈگی گھنوے کا کو دے جا دے ہر ساتھ کو ملتی پئی. ہاں وہ کی لے گئی آیت ان اللہ والرزاق ذو القوۃ المتین علی. اس کا کیا مطلب؟ ہاں قرآن پاک جڑا آخیا ہے اللہ وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا. او بندہ وَأْمُرْ أَهْلَكَ ماشاءاللہ اپنے گھر دے تو پابندی لا. وَأْمُرْ أَهْلَكَ اپنے گھر والے تے سختی کر بالصلاۃ جو نماز پابندی نال پڑھن. واستبر علیہا آپ بھی ڈٹ ونج نماز دے اتے جے اے کم تو کر چا. لا نسالو کا رزقا رزق دا ٹھیکہ بے چاہی ودان نماز دا ٹھیکہ تو چا. اللہ اللہ جدا ٹھیکے تے ذمہ دار میں ہاں. ہن ول تو شکایت ودا کرے نا جو پوری نہیں پوندی پھر اگا چینا تے پوندا پیچھے. ایمان نال دسا میں اللہ دی شکایت کیتی ہے کہ کوئی نہیں. او وی کہندا جایا جیندی جھولی وچوں کھیڈدا کھیڈدا 6 سال دا پتر یوسف جدا تھی گیا تے جڑے ویلے اکھی دا نور بھی ختم تھی گیا ہے. 40 سال دا عرصہ گزردا پیا. جے کوئی پوچھیا کہ حال ہے بابا اگو جواب نہیں دیندا پر منہ کر کے ادا انما اشکو بسی وحزنی الی اللہ. او درد اولاد دا ہو دار نو اے انوکھا یار وبالے. چھٹا تیر ہجر یعقوب نبی نو ریا روندا 40 سال 40 سال توڑی تا روندا رہا ہے مگر ہنج ڈھاندی کہیں ڈٹھی نہیں. اوے اتھروں تے ہنجو اندر ویندیاں رہیاں متا باہر ڈھین تے میرے اللہ دی شکایت نہ تھی ونجے. انما اشکو بسی وحزنی الی اللہ. او کائنات والو میں جڑا شکوا کرنا میں جڑی درخواست دیونی ہے میرا غم میرا دکھ جو کچھ میرا وچھوڑا ہے میں سارے دا حال دیونا ہے تا اللہ. نعرہ تکبیر جمعیت شاہد و توحید و سنت علامہ محمد سعید خان علامہ محمد سعید خان علامہ محمد سعید خان. دیکھ لو یہ کہیں اگو جواب دیتا ہے شدہ مر گیا. ہائے ارمان مینو لگتا پہ یہ الٹا تماشا بیٹھے رہتے جو کیا کرے دا پہ. یہ جو حال ہویا تہاڈا خدا جانے تہاڈا تقوی کیویں تانوں حاصل کی تھی. ہاں اللہ پاک تقوی نال اساں تساں سب نو مار گتے. ہاں ہاں انما اشکو او دنیا دی تاریخ پٹ گنو آسمانی کتاباں پوچھ گنو سیرت نگاراں دیاں کتاباں پٹ گنو
تو کو ہر شے مل پوسی مگر یعقوب علیہ السلام شکایت کرن دا کدائی کتاب وچوں نہ مل سی ساری شے مل پوسی مگر یوسف علیہ السلام پردیس دی زندگی وچ ہون دے باوجود اپنی قسمت دا حال کہ بندے کو دسیندا معلوم نہ ہو سی کیوں نہ کو پتہ ہے کالی کرن والا اللہ بگی کرن والا اللہ حالتاں نو جانن والا اللہ حالتاں نو سنبھالن والا اللہ دکھ دے کے ٹالن والا اللہ ٹلے ہوئے نو وت گل وچ پاون والا اللہ مردیاں نو زندہ کرن والا اللہ اجڑیاں نو وساون والا اللہ روندیاں نو وساون والا اللہ وسدیاں نو رواون والا اللہ جدا سارا کچھ او کرن والا ہے تے وت اساں جے کر کہیں بندے کو حال دے ہو تے متا اللہ ساڈے دی شکایت آخر پردیسی رب اپنے نو وہاں تیریاں بے پروائیاں وقت بھی کو آدھا پیا ہے تے جھولی باپ دی سنی کیتی نالے گھتیاں آن جدائیاں اور رن مرید مرنا پیچھے میری جان تے سیکھاں تائیاں پردیسیاں دا کوئی متر نہ بندا توڑے دین معصوم گوائیاں بازار ظلم دا بھریا ڈٹھا میری جان تے بھنڈیاں پائیاں آل یعقوب دی زانی ہووے اے گلاں سمجھ نہ آیا عصمت میری قابو رکھے شل داغ نہ لگے سایا اللہ پاک باپ تے بیٹے نو بھی چھوڑا دتا ہی او میرے ہوٹھ تے ہوٹھ رکھ کے میرا بابا بہ کے چمدا ہوندا اکھی موٹ گندا جو میرا پت میرے وجود دا سکھ بن کے آیا ہے اللہ دے او بھی چھوڑے دتے نہیں وہ تو سہ گئے ہیں پر اپنے تقوی دے خلاف میں یوسف کو لو کچھ تھی ورنہ دے جیو بچنا پیا یو جی راہواں کولو جو راہ شیطان دیا ریگاں مل دیا اللہ میں کو محفوظ رکھی اللہ میرا بھروا ویٹ نہ چھوڑی تا اللہ کریم نے اپنا نقشہ چھکیا حضرت یوسف علیہ السلام دی دعا دا کیا دا ہے اللہ تصرف عنی قیدہن اصب الیہن اللہ تصرف عنی اللہ میں تے کو آدھا پیا انا کو ہٹا گھن ہائے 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 تے کو آدھا پیا انا کراڑیاں کو تصرف عنی آخر میں کھاندا پیندا بندہ نوجوانا کڑیل نوجوانی اللہ بھی فرمانا فلما بلغ شدہ واستوى آتیناہ حکما وعلما اللہ پاکا مینو جوانی بھی دتی ہوئی کڑیل جوانی دتی ہوئی بے عیب جوانی دتی ہوئی لارا جوانی دتی ہوئی بے داغ جوانی دتی ہوئی معصوم جوانی دتی ہوئی آخر میں بھی جوان کھاندا پیندا تے ایویں ون پونیاں چھیڑ ودائے کٹی سو پئی ہے پورا مصر ڈورے پیاں ڈلے دیاں آخر میں بندہ اللہ تصرف عنی میں تے کو آدھا پیاں جو میری ڈور تیرے ہاتھ وچ جے میرا چیتا جے میرا ہاتھ پیر بھول ونی تول میں کو نیڑا نہ پیا دیوی جیڑا کچھ میں بچ سکدا میں تا آخری درجے دا تقوی پہ اختیار کرے نا جی میرے سر تو پانی تار تھی ونجے تو آپ نہ کو سنبھال کے میرے تقوی کو داغ نہ لگ ونجے اللہ اللہ تے جو آخیا بچ میں آپ جانتے پہ کرے نا بچ تے وکھا کے وکھیسا دے کے کر کے سچ مگر اللہ سائیاں جے تیرا وچ نہ ہوئے ہاتھ متا ونجا میں پھس ول میں کو مہنا نہ پہ دینے اللہ اللہ
اللہ پاک ہی وقت فرمایا جتا ہے بچن دی کوشش کی تھی کذالک لنصرف عنہ السوء والفحشاء انہ من عبادنا المخلصین وہ ایہو جہا بندہ جے کو میں اپنی رحمت دی چادر نال چھپا گدا اپنی طاقت نال نہیں بچ سکیا صرف دھاں ڈیونا اوندا کم درخواستہ میں کو دیندا رہا ہے باقی سارا نظام سنبھالن والا اندے تقوی تے عصمت نو بے دا کرن والا میں آپ اللہ پاک اللہ صحیح فرماندا تو بچ کا دکھا تو اللہ دا میں آکھا تے کو بچ تے تو ونجے کھا کھا کے رج تے مار کھڑو کھچ شیطان دی گل کیتی سچ نکلیو کھچ دی کھچ تے انج سچ کرنا ہا جی میں آکھیا بچ تو انجے بچ ونجے ہاں کام کرنے چ دکھ ہوندا ہے بچانے چ دکھ نہیں ہوندا آدھیو 100 علاج تے ایک پرہیز آدھیو تے ایک نہ تے 100 اتھا 100 نہیں اتھا تا لاکھ ایک نہ تے لاکھ سکھ اللہ پاک نے سارا کام رکھا جی اسے وچ آخر اللہ نو پسند ہوندا تو اللہ کیوں آکھیا بچے اللہ پاک کو دے نال ہے حتیٰ کہ اللہ پاک تا اتھو توڑی فرما دیتا ہے ما کانو اولیاء ان اولیاء الا المتقون میرے بیت اللہ والی مسجد دے متولی اے نہیں تھی سکتے میرے بیت اللہ والی مسجد دے میرے اس توحید دے مرکز دے متولی اے نہیں تھی سکدے کیوں ان اولیاء الا المتقون بیت اللہ دے مسجد دے دین تے توحید دے مرکز دے مصلی امامت دے او متولی تھی سکدن جڑے متقون مشرک کو نہیں بچن شرک کو نہیں بچن تے شبہ شرک کو نہیں بچن شرک والی چیز کو نہیں بچن تے اے نامراد تک چیز کو نہیں بچ دے مکے والے مشرک اس واسطے کاؤڑا دائے جو ہے متولی مسیت دے کوئی نہ مسلی مسیت دے بڑھن دا حق انہاں نو ہے باویں قوم دا مسلی بھی جن دے وچ تقوی موجود ہے میرے بیت اللہ دیاں کنجیاں گھنن دا حقدار ہو کئی سمجھ آندی پئی معلوم ہو جا مشرک دی کٹھی کھاون والا تقوی دے خلاف کریندا ہے کہ نہیں بولو تقوی دے خلاف کرے مشرک دی کٹھی کھاون والا مسجد دی بنیاد نہیں رکھ سکتا توحید دے مدرسے دا محتمم نہیں ہو سکتا مصلی امامت تے چڑھے تا نماز ہو دے پیچھے مولی عبداللہ صاحب نہیں تھی دی ہاں اچھا منہ پر کیتی بیٹھا جو نیندر پٹائے بیٹھے وہ اصل بیٹھا ہے ستا تے پرا منہ کر کے مینو پلوتے پہ کرے گا اللہ کرے جلدی کرے لسوڑے دی کڑار چپڑ گیا پتہ نہیں چھڑے تھے میرا بچڑا آج چھڑے دا کوئی نہیں تھے ہاں آج انشاءاللہ گناہ اتے انشاءاللہ رہن کوئی نہ دے سی اللہ پاک تھوڑی مرضی ہے ہی نہیں کہ نہیں ہاں جہے میرے نال تعاون کرنا لے وہ ہاتھ کھڑا کرو یہ میرے تعاون ہو اچھا آخر دعوانا الحمدللہ رب العالمین